تیرے نہیں کوئے سہارا یا بلند آواز دے نال، اج نہیں کل نہیں، کل قیامت والے دن اس سہارے دی تینوں ضرورت پائے گے، اس دن تینوں اس سہارے دی ضرورت پوے گے جس دن اللہ دے بڑے پیارے پیارے پیغمبر ایکو سوال لے کے کھڑے ہون گے، اللہم لا اسألک الا نفسی، آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک ہر نبی یہی سوال لے کے کھڑا ہوئے گا، مولا تیرے کول کوئی سوال نہیں کر دے، امت جانے تو جان ساڈی جان بچا لے، لوگو اس دن بھی تیرا نبی رب دی بارگاہ چ اپنی جان دی خیر نہیں منگے گا بلکہ عرض کرے گا، مولا اللہ اسألک الا امتی امتی امتی، مولا کوئی سوال نہیں کردا، میری امت بڑی گناہگار، اتھے بھی سونے دا سہارا، تو پھر کیوں نہ سی کہیے سوا تیرے نہیں کوئے سہارا، بلند آواز دے نال، سوا تیرے نہیں کوئے سہارا، دو میں ہاتھ بلند کر کے میرے کملی والے دی بارگاہ چادری لگوا لو، سوا تیرے نہیں کوئے سہارا، یا اللہ کرم کے ایک نظر ہم پر خدا را، مقام محمود ہوے گا، مقام محمود ہوے گا، اللہ رب العزت نے فرمایا سونیا اگر میں نہ مننا وچ تو پہ گیا تو من جاواں گا، میں نہ مننا تو وچ پہ گیا تو پھر میرا مننا مجبوری بن جائے گا، کہ لوگ انج نہ کون اپنے محبوب دی گل نہیں من ریا، او کیڑا محب جڑا محبوب دی گل نہ مننے، تے سونیا تو کہہ دیویں گا، تو کہندا جائے گا میں رب مندا جاواں گا، حشر دے دن جلے میرے آقا نے فرمایا نا، باپ بیٹے نو نہیں جانے گا، بیٹا باپ دا نہیں ہوے گا، ماں بیٹی دی نہیں ہوے گی، بیٹی ماں دی نہیں ہوے گی، اتنے تک آپ نے فرمایا، ایک عورت آئے گی چھ ماں دی بچی نو اٹھا کے پھینک دے وے گی، مولا اس نو لے جا میری جان بچا لے، یعنی کوئی کسی دا جانو نہیں، اس دن بھی اس دن بھی اس دن بھی بابا فرید بول اٹھے، سامنے زیبا کار اللہ رب العزت دی بارگاہ چرس کر دے نے، جیڑی جنت دا تو مان کرے نے او تیری جنت مول نوڑ سو، او جڑی دوزخ دے تو ڈیویں ڈراوے، تیری دوزخ مول نسڑ سو، اگے آ فرما دے نے کہ یہ جنت دوزخ او شال قائم روی، او اسی دامن یار دا پڑ سو، یا جنت دوزخ شالا قائم روی، اسی دامن یار دا پڑ سو، تو سامنے زیوکار اگے آ فرمانے نے کہ یا جنت دوزخ او شالا قائم روی،
او اسی دامن یار دا پھڑ سو غلام فریدا او سن جے کرم کیتا او نہ اتھا اڑ سو نہ اتھا اڑ سو تو سامعین زی وقار جس جگہ تے جاؤ بے شک میرا اعلان ہے ممبر رسول تے بہ کے کوئی کام نہیں ہو رہا کملی والے تے ہزار دفعہ درود پڑھ کے رب نو وسیلہ دے دے ہنجے منٹاں چ ہو گے گا اگر رب انج نہ مننے تے سانو مناون دا طریقہ بھی دسیا میں انج مان جاواں گا تو سامین زیبا کار اسے واسطے میں کہنا کہ لج پال جدارک والا اے تے اونو کون مٹاون والا اے او ساڈی اس سونے نل لگ گئی او جڑا توڑ نباون والا اے اس واسطے میں تانوں بھی عرض کردا وا اج نہیں کل نہیں قیامت والے دن کملی والے دا وسیلہ سانو ضرور لینا پوے گا اسی اج کیوں نہ پیش کر دیے رب دی بارگاہ اس واسطے نہیں کوئی سہارا یا بلند آواز دے نال سوا تیرے نہیں کوئی سہارا یا کرم کے ایک نظر ہم پر خدا رایا ساڈا تا یہی ایمان ہے کہ جدو دن حشر دے سوال ہون گے ہم ہی ساڈے آمنا دے لال ہون گے ہم ہی ساڈے اچھی آواز ہیں دو شعر پڑھ کے پھر اجازت چاہتا ہوں تے بڑے آسان ہیں سونے دا سہارا لے کے پڑھ لینے را لکھے تو سامنے جے وقار پھر گونج پہ جائے جدوں دن حشر دے سوال ہون گے ہم ہی ساڈے آمنا دے بلند آواز دے نال ہم ہی ساڈے آمنا دے لال ہون گے ہم ساڈے آمنا دے جنت چ جائے گی سواری آپ دی اگے اگے حضرت بلال ہون گے اگے اگے حضرت ہون گے ہم ساڈے آمنا دے تے جڑے صدا پڑھ دے درود نبی تے درود والے ہو جڑے درود پڑھ دے نے انہاں واسطے سبحان اللہ او جڑے صدا پڑھ دے درود نبی تے جنت چ مصطفیٰ دے نال ہون گے جنت چ مصطفیٰ دے ہون گے ہم ساڈے آمنا دے گے ہم ساڈے آمنا دے ہم ساڈے آمنا دے
ਸਾਨੂੰ ਬਖਸ਼ਵਾਣ ਲਈ ਖੁਦਾ ਦੇ ਸਾਹਮਣੇ, ਸਾਨੂੰ ਬਖਸ਼ਵਾਣ ਲਈ ਖੁਦਾ ਦੇ ਸਾਹਮਣੇ, ਸੈਯਦਾਂ ਦੇ ਸੋਹਣੇ ਸੋਹਣੇ ਬਾਲ ਹੋਣਗੇ, ਸੈਯਦਾਂ ਦੇ ਸੋਹਣੇ ਸੋਹਣੇ, ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼ ਦੇ ਨਾਲ, ਸੈਯਦਾਂ ਦੇ ਸੋਹਣੇ ਸੋਹਣੇ ਗੇ, ਹਮੇ ਸਾਡੇ ਆਮਨਾ ਦੇ ਉਸੇ ਪਾਸੇ ਰਹਿਮਤ ਰਸੂਲ ਹੋਵੇਗੀ, ਉਸੇ ਪਾਸੇ ਰਹਿਮਤ ਰਸੂਲ ਹੋਵੇਗੀ, ਕਿਹੜੇ ਪਾਸੇ, ਜਿਹੜੇ ਪਾਸੇ ਫਾਤਮਾ ਦੇ ਲਾਲ ਹੋਣ, ਏ ਜਿਹੜੇ ਪਾਸੇ ਫਾਤਮਾ ਦੇ ਹੋਣਗੇ, ਹਮੇ ਸਾਡੇ ਆਮਨਾ ਦੇ ਹੋਣਗੇ, ਹਮੇ ਸਾਡੇ ਆਮਨਾ ਦੇ, ਹਮੇ ਸਾਡੇ ਆਮਨਾ ਦੇ ਲਾਲ।